رزق مزید وسیع فرما۔ کریم اللہ تیری بارگاہ چوں اج دی محفل زیادہ جتنا ثواب ملے بحق چہردہ معصومین علیہم السلام اس خانوادہ دے تمام مرحومین بالخص مرحوم و مغفور ملک منظور حسین عوان دی روح تک پہنچا۔ کریم اللہ انہاں دی قبر نو نور اہل بیت نال روشن فرما، درجات مزید بلند فرما۔ ماہ سیام ذکر امام افطاری دے لمحات مالک حاضرین مجلس دے سامعین مجلس دے کبیرہ و صغیرہ گناہ معاف فرما۔ میرا اللہ کوئی مریض ہے تو اس لمحے دا صدقہ صحت عطا فرما، بے اولادہ وارث عطا فرما، وطن عزیز دی محافظت فرما، خدایا اسلام دا بول والا فرما، دشمنان سیدہ یہود و کفار نو نیست و نابود فرما، محبان امام شیعان جہان دی محافظت فرما۔ میرا اللہ ایران نو فتح مبین عطا فرما، حجت دوراں وارث خون حسین حسرت آل محمد امام منتقم دا جلدی ظہور فرما۔ قبولیت واسطے صلوات مل کے بلند آواز۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ ان الدین عند اللہ الاسلام، صلوات۔ صلی اللہ علیہ وسلم۔ نہایت قابل احترام میرے بزرگان سن شیعہ صاحبان، ہر انسان دے اندر اللہ نے 4 مزاج رکھے، آبی، بادی، خاکی، آتشی۔ انہاں 4 چیزاں نو متوازن رکھنا اپنی جسم دے اندر صحت، کھان پینی بدر پرہیزی کر کے انہاں نو غیر متوازن کر دینا بیماری۔ چونکہ 4 چیزاں تو ہی اللہ نے انسان دا جسم بنایا ہے، اگ، ہوا، مٹی اور پانی۔ اس جسم دے اندر 4 مزاج نے۔ احتیاط نال کھاؤ گے، اعتدال وچ کھاؤ گے، 4 مزاج انسان دے اندر متوازن رہیں گے تو تندرستی ہوئے گی۔ بد اعتدالی نال، بد پرہیزی نال اگر انہوں ڈیمیج کرو گے، غیر متوازن کرو گے تو بیماری ہو جائے گی۔ ساڑی زندگی نالوں یورپ دے لوگاں دی ایوریج لائف زیادہ کیوں ہے؟ کیونکہ اسی ایشین ٹیسٹ کھانے ہیں، جڑی چیز مزیدار ہے وہ چوکھی کھانے ہیں۔ گورا تعلیمی زیادہ سینسیبل ہے، وہ وائٹامن کھائے گا، وہ دیکھے گا کتنی کیلریز ہے کہ میں کھا لیا نے اتنی کھا لیا۔ توازن رکھنا تندرستی ہے، بد اعتدالی بیماری ہے۔ حکمت دا قانون کی ہے؟ میڈیکل دا قانون کیا ہے؟ ڈاکٹر رپورٹس نال چیک کردا ہے، حکیم نبض نال چیک کردا ہے۔ اللہ نے 4 وینا انسان دی کلائی چ رکھ دیتی ہیں۔ حکیم جدن بھی چیک کرے گا اینا انگلیاں دے سرے نال نبض چیک کرے گا۔ حکیم انج نہیں نبض پڑے گا، انج پڑے گا۔ اس کا تجربہ اس نے دسے گا کہ 4 وینا چوں سستی کے دے چھے، حرارت کی جے تھے، تیزی کسی چھے۔ جیڑی چیز دی زیادتی ہے وہ پرہیز نال کم کرے گا، جیڑی چیز دی کمی سستی ہے میڈیسن نال پوری کرے گا۔ تسی تھوڑا بولو تاں بھی 6:15 بجے روزہ کھلنا ہے، تسی خاموشی نال سنو تاں بھی 6:15 کھلنا ہے۔ چلو میری بہت اچھی داد ہے یہ کہ تھوڑی توجہ میرے والے پاس۔
شاید تسی اس واسطے نہیں بول رہے کہ ذاکر آئی ڈاکٹری کیوں کرنے لگ پہ. تو میں جناب دے سامنے کچھ ایک بات رکھنا چاہنا کہ حکمت دا قانون کی ہے، میڈیکلی دنیا دا قانون کی ہے کہ جس چیز دی کمی ہے انسان دے جسم میں میڈیسن نال پوری کرو، جس چیز دی زیادتی ہے پرہیز نال کم کرو. مثلاً شوگر دا کی علاج ہے؟ شوگر دا علاج ہے کہ انسان دے جسم میں انسولین نہیں بن رہی. تسی جان دیو پنڈلیاں انسولین بن دی ہے. کیوں ڈاکٹر شوگر دے مریض نو واک کرن دا کوئی جتنا متحرک کرے گا پیر نو پنڈلیاں اتنی انسولین بنے گی. انسولین نہیں بن رہی، میڈیسن انسولین لکھے گا، پرہیز میٹھیاں چیزاں چھڑا دے گا. یعنی کمی دوائی نال پوری کرے، زیادتی پرہیز نال کم کرے، تندرستی ہو جائے گی. یہی حکمت ہے، یہی طب ہے، یہی میڈیکل. نسخہ حکیم لکھے، طبیب لکھے، ڈاکٹر لکھے، نسخے دے دو حصے نے، دوائی لکھے گا، پرہیز لکھے گا. احالیان باجرہ گڑی میرے سنی شیعہ بھائی 70 ماما تو زیادہ پیار کرنے والا اللہ چاہتا ہے کہ میرا بندہ کدی بیمار نہ ہو. ہاں وعدہ اولا شریک چاہتے ہیں کہ میرا بندہ سمارٹ رہے، فٹ رہے، تندرست رہے. تو کریم اللہ نے اپنے انسان دی بقا اور تندرستی واسطے ایک نسخہ لکھا ہے جس نسخے دا نام ہے دین اسلام. بہت شکریہ. وہ جڑا دین اسلام دا نسخہ لکھیا اللہ اپنی خاطر نہیں لکھیا، اپنے مریض دی خاطر لکھیا، اپنے انسان دی خاطر. خدا چاہتا ہے کہ اس نسخے دی وجہ تو میرا بندہ ٹھیک رہے. اور کتنا کریم ہے خدا، اسی تعلق ہی نہیں بنا سکے وحدہ اولا شریک نال. سنت اتنا ڈرایا گیا اسی خدا تو ڈر کے دور چلے گئے. اسی اس گلی چوں نہیں گزرنا چاہتے جس گلی چ خدا دا گھر ہوندا ہے. حالانکہ خدا ڈر والی چیز نہیں، خدا تے پیار کرنے والی ذات آئی. میرے اللہ نے جڑا نسخہ لکھا ہے وہ انسان دا فائدہ ہے، بشریت دا فائدہ ہے. اور تسی تائید کرو گے میرے اس جملے دی کہ ہر ڈاکٹر، ہر حکیم مریض بدلے تو نسخہ بدل ہے. میں گیا میرے واسطے ہو نسخہ ہے، تسی گئے. مزاج وکھو کا، بلڈ گروپ وکھو وک، مرضاں وکھو وک. کتنا کریم ہے خدا. پہلے دن انسان دی شفا واسطے ایک نسخہ لکھے دین اسلام. سیال کوٹ والے قیامت تک اولاد آدم دے قبیلے بدلن گے، نسلاں بدلن گیاں، مزاج بدلے گا، نسخہ نہیں بدلے گا. اس نسخہ ایک ہی رہے گا، دین اسلام. وہ دین اسلام انسان دی تندرستی اور بقا واسطے. جس طرح ڈاکٹر نسخے چ 2 حصے لکھ دے، دوائی اور پرہیز، اس کریم اللہ نے بھی انسان دے نسخہ دین اسلام چ 2 حصے لکھے نے. اللہ دین چ کوئی دوائی لکھی ہے، کچھ پرہیز لکھا. وہ تھوڑیاں سوالیاں نظراں میرے کو پوچھدیاں نے دین چ میڈیسن کی ہے، پرہیز کی ہے. ایکو جملہ میرے سامعین نو مطمئن کر دے گا، بالخصوص میرے سنی بھائی. اللہ نے دین اسلام چ دوائی کیڑی لکھی ہے، پرہیز کیڑی لکھی ہے. جیڑی چیز انسان واسطے فائدہ مند آئی اللہ دوائی چ لکھ دیتی ہے، جیڑی نقصان آئی وہ پرہیز چ حرام لکھ دیتی ہے. ادھر میڈیسن پرہیز، اس پاسے حلال حرام. اللہ نے جیڑی چیز انسان واسطے فائدہ مند آئی وہ حلال دے ضمن چ دوائی لکھ دیتی، جیڑی چیز نقصان دیندی وہ حرام دے ضمن چ پرہیز لکھ دیتی. جناب نو سمجھ آئی کہ دین اسلام میں فلسفہ حلال و حرام کیا ہے؟ بے عین ہی چیز حلال حرام نہیں، انسان دی انسانیت نو سامنے رکھ کے اللہ چیز حلال حرام لکھی. تھوڑا مشکل ہے، تعامل فرماؤ. جس طرح چینی میٹھی چیز ٹھیک ہے، لیکن شوگر دے مریض واسطے نقصان دے وہ واسطے منع ہے. یہ مطلب ہے چینی میٹھی چیز بذات خود منع نہیں، مریض واسطے منع. اسی طریقے نال حلال حرام دا کنسپٹ کی ہے دین اسلام میں. انسان دی انسانیت نو جڑی چیز ڈیمیج کر دیئے اللہ نے حرام لکھ دیتی. انسان دی انسانیت نو فائدہ دین دی اللہ چیز حلال رکھ دیتی.
مت یہ سمجھے انسان کہ میرے حرام کھان نال خدا دا نقصان ہوئے گا، میں حلال کھاں گا اللہ نوں فائدہ ہوئے گا۔ اگر مریض بد پرہیزی کردا ہے تو نقصان مریض دا ہے، حکیم دا نہیں ہوندا۔ اللہ نے تین ایک ڈائمینشن دے دیتی ہے، اللہ نے تیری بقا واسطے ایک نقصہ لکھ دیتا ہے۔ بد پرہیزی کریں گا تیرا نقصان ہے، خدا دا نقصان نہیں۔ فلسفہ حلال و حرام، ساڑھے بچے ابراڈ پڑھتے ہیں جا کے کالج یونیورسٹیاں چوتھے کمبائن ایجوکیشن ہے، اتنے غیر مسلم بچے پڑھ رہے ہیں، یہودی کرسچین عیسائی۔ اگر کوئی غیر مسلم لڑکا ساڑھے مسلمان لڑکے کو پوچھ لے کہ تسی خنزیر دا گوشت کیوں نہیں کھاندے، کی جواب ہے؟ حرام ہے۔ بھئی کیوں حرام ہے؟ وہ تو قصور کی ہے، بکرے دا کھاندے دی فضیلت کی ہے، خنزیر دا نہیں کھاندے قصور، جی حرام۔ بھئی کیوں حرام ہے؟ لاجک پیش کر۔ اے خیرات صرف مجلس حسین چ، اے وجہ معاشرے تیرے چھوٹے چھوٹے بچے تو بندے ڈردے ہیں، وہی شیعہ دے نکے نکے ان پڑھے لکھے ہوندے نے۔ اسی ایڈے وڈے عالم نہیں ہوندے، لیکن جاہل اس واسطے نہیں ہوندے۔ حسین دی اس اوپن یونیورسٹی چ ماواں جھولیاں سن داخل کرا دیتا ہے۔ اے باب مدینۃ العلم دی دہلیز دی خراب۔ بھئی کیوں خنزیر دا گوشت مسلمان کیوں نہیں کھاندے؟ کیا خنزیر خدا دی مخلوق نہیں ہے؟ کیا بکرا خدا دی مخلوق ہے؟ جی ہے۔ اس سے اللہ نے خنزیر پیدا کیتے، اس سے اللہ بکرا پیدا کیتے۔ جیڑا قد خنزیر دا اوڈے بکرے دا، جتنا گوشت خنزیر ہے اتنا گوشت بکرے چ۔ بکرے دا گوشت کھاندے، وہ دا کیوں نہیں کھاندے؟ میرا اللہ گل تے سچی ہے، دووے تیرے جانور نے، فرمایا میرے جانور نے۔ ایک دا گوشت میرے تے حلال ہے، ایک دا حرام محبوب دے آکے کر دیتے، وجہ کی ہے؟ فرمایا میرا بندہ تو پکوڑے کیوں چھوڑ دیتے نے کھانے؟ جی میں نے تو کولیسٹرول ہو گیا، تو فرمایا کولیسٹرول کی ہے؟ جی کوئی ایڈا من پتہ نہیں، لیکن میرے ڈاکٹر میرے دن ٹیسٹ لے آئے، اس کے لے بارڈر تے پہنچ گئے ہیں، اینڈ تے مرنا ہی یا زندہ رہنے؟ میں کہ جی میں تے زندہ رہنا ہے۔ اسے کہ پھر تلیاں چیزاں، آئلی چیزاں، پکوڑے سموسے چھڑ دے۔ میں پوچھا کیوں؟ اسے کہ کھائیں گا تو مر جائیں گا۔ پھر میں کہ میرا اللہ چھوڑ دیتے، پکوڑے سموسے نکل دے ویکھداں کھا نہیں سکتا، سونا کے پراٹھا کھاندا ہی گھی رکھ کے، ہن سکیاں روٹیاں تے آ گیا۔ فرمایا وجہ جی ڈاکٹر دسے تیرے واسطے آئلی چیزاں نقصان دے نے۔ فرمایا بڑا غفور الرحیم ہاں، میں بڑا رحمان تے رحیم ہاں اپنے بندے واسطے، قہار و جبار میں اتھے جا کے بننا۔ جاہلا ڈاکٹر دے آکھے لا کے حلال پراٹھے چھڑ دینے، میرے آکھے لا کے حرام شراب کیوں نہیں چھوڑ دا ہوئے تو؟ ڈاکٹر دی اہمیت ہے، میری کوئی اہمیت نہیں۔ ڈاکٹر دی تیرے ذہن چ امپورٹنس ہے، جی انہیں دسے جی چینی تیرے واسطے نقصان دی، چینی حلال چھڑ دیتی ہے۔ میں کریم اللہ تے تیرا کوئی اعتماد نہیں رہا۔ میرا بندہ میں دسنا، گوشت دو جانوراں چ دووے میری مخلوق نے، لیکن جس جانور دا گوشت تیرے واسطے فائدہ مند ہے حلال ہے، جس جانور دا گوشت تیرے واسطے نقصان دیندا میں حرام لکھیا۔ مالک کے فرق دو دے گوشت۔ فرمایا بکرے دا گوشت کھائیں گا جسم میں توانائی آئے گی، حلال ہے۔ خنزیر دا گوشت کھائیں گا جسم میں بے حیائی آئے گی، حرام ہے۔ میں چاہنا میرا بندہ طاقتور رہے، بے حیا نہ بنے۔ بولو میرے سنی شیعہ بھائی، کیوں خنزیر حرام ہے؟ یہ گوشت کھان نال بندے دے اندر بے حیائی آمدی ہے۔ ہن پتہ لگی آمنہ دلال پہلے دن فرما دیتے، جس میں حیا نہیں اس کا کوئی دین نہیں۔ جیڑی چیز بے حیائی لے جے او دین اسلام وچ حرام۔ خنزیر قد دی وجہ تو حرام نہیں، رنگت دی وجہ تو حرام نہیں، خنزیر اپنے سائیڈ ایفیکٹ تو حرام۔ خنزیر دا گوشت کھا کے بندے بے حیائیت کرن تے دل کردا ہے۔ میں پردے چ ممبر تے گل کراں، جس طرح ساڈے ملک وچ بکرے دا گوشت مہنگا ہر جگہ دستیاب ہے، یورپ وچ خنزیر دا گوشت مہنگا ہر جگہ دستیاب ہے۔ وہ برگراں وچ بھی خنزیر کھاندے نے، اتھے عام خنزیر کھایا جاندہ ہے۔ ہن پتہ لگ گئی یورپ وچ بے حیائی کیوں ہے۔ خدا چاہتا ہے میرا بندہ انرجیٹک رہے، بے حیا نہ بنے۔ جیڑی چیز کھان نال اندر بے حیائی کرن تے دل آوے وہ حرام۔ خنزیر اس واسطے حرام ہے کہ کھان نال بندے دا بے حیائیاں لے پاسے دل کردا ہے۔
تسی مطمئن نہیں ہوئے؟ میرے خیال ہے میں نہیں کامیاب ہو رہا، میں نہیں سمجھا۔ ایک صلوات بھیجو آل محمد دی ذات، اللہم صلی اللہ۔ میں ایک کوشش اور کرنا، دین اسلام حلال حلال کیوں ہے، حرام حرام کیوں؟ لاجک ہی ہے دین پیچھے۔ روح افزا حلال ہے، شراب حرام ہے، دووے لیکوڑ نے، دووے شربت نے، دووے مایا نے، دووے ویکھن چک جیسے نے۔ یہ روح افزا حلال ہے ذائقے دی وجہ تو، شراب حرام ہے سمیل دی وجہ تو، کوانٹٹی دی وجہ تو حلال حرام ہے، انسان ہوتے اچھے برے اثرات دی وجہ تو حلال حرام۔ شراب اسلام نے کیوں منع کیتا ہے؟ حرام ہے۔ شراب کھا کے پی کے انسان دا ذہن معاف ہو جاندہ ہے، انا ہو جاندہ ہے بندہ پی کے، عقل تے پردہ پہ جاندہ ہے، پتہ نہیں لگدا کھلوتی ماں ہے بہن ہے یا دھی ہے۔ بھئی شراب دے سائیڈ ایفیکٹ کی نے؟ شراب رنگت دی وجہ تو حرام نہیں، ذائقے دی وجہ تو حرام نہیں، کوانٹٹی دی وجہ تو حرام نہیں۔ شراب انسان تے برے اثرات چھوڑ دے، پی کے انسان دا عقل معاف ہو جاندہ ہے، بندے نے پتہ نہیں لگدا اے ماں ہے بہن ہے یا دھی ہے۔ میں جملہ کھاں تھکاوٹ اپنی جگہ ہوئے گی۔ شراب پی کے مقدس رشتیاں دی پہچان مک جاندی ہے۔ ہون پتہ لگ گئی شیعہ یزید تے لعنت کیوں کیتی ہے۔ آئے ہائے ہائے، بہت شکریہ۔ یزید قد دی وجہ تو لانتی نہیں، نا دی وجہ تو لانتی نہیں، یزید اپنے سائیڈ ایفیکٹ کردار دی وجہ تو لانتی۔ جیڑا فنکشن شراب دا ہے وہ یزید ہے۔ شراب پین دے بعد بھی بہن دھی ماں دی پہچان مک جاندی، تو یزید تے بھی ہوئی آئی نا جیڑا دا پھپھی بنے دا نکاح جائز ہے بہن بھرا دا۔ یہ دا مطلب ہے جیڑا بھی مقدس رشتہ نو ڈیمیج کرے وہ حرام ہوندہ ہے، چاہے شراب ہوئے چاہے یزید ہوئے۔ بہت شکریہ۔ روح افزا کیوں حلال ہے؟ مٹھا چوکے تھا یہ اثر انسان تے چاہے۔ روح افزا پیویں گا ذہن سکون آ جائے گا، توانائی آئے گی، پی لے۔ ثابت ہوا چیز حلال حرام اپنے اچھے برے اثرات دی وجہ تو۔ شراب حرام ہے، مقدس رشتوں دی پہچان ختم کر دیندہ ہے۔ خنزیر حرام ہے، کھا کے بے حیائیاں تے دل کردہ ہے۔ روح افزا حلال ہے، ذہن سکون دیندہ ہے۔ بکرے دا گوشت حلال ہے، طاقت توانائی دیندہ ہے۔ کیا پڑھنا چاہنا میں اتنی محنت اس واسطے کیتی ہے، میرے مذہب میری فکر تے 1400 سال سب تو زیادہ اعتراض رون پٹن ماتم دا۔ ماتم تے بحث نہ کر، رون تے بحث نہ کر، ادھے اثرات ویک۔ اگر ماتم کر کے ماتمی دے اندر نیگیٹیو اثرات نے، ماتم حرام ہے۔ بولے بھائی مجمع بولے میرے نال۔ اگر ماتم کرن دے بعد ماتمی دے اندر پازیٹیو اثرات نے، اچھے اثرات نے، پھر ماتم حلال ہے۔ ماتم تے بحث نہ کر، اے ماتم ہے، ماتم دے اثرات ویک۔ یزید دے نا تے بحث نہ کر، یزید دے کردار تے بحث کر۔ خنزیر دے قد تے بحث نہیں، خنزیر دے گوشت دے اثرات تے بحث۔ ماتم تے بحث نہیں بھائی۔ بہت شکریہ، اللہ صحت دے زندگی ہو بھائی۔ پلیز ماتم تے بحث نہ کر۔ ماتم دے بعد معاشرے تے ماتمی تے شیعہ تے اثرات ویکھ۔ اگر ماتمی ماتم کرن دے بعد ڈکیٹی کردہ ہے پھر ماتم حرام ہے۔ کیوں ڈکیٹی کیتی ہے جی؟ ماتم کیتا سی پھر چوری تے دل کردہ ہے۔ اگر ماتمی دے اندر نیگیٹیوٹی آمدی پھر حرام ہے۔ ماتمی ماتم کرن دے بعد کسی دی چار دیواری دا تقدس پا مال کردہ ہے پھر حرام ہے۔ ماتمی ماتم کرن دے بعد مرڈر کردہ ہے پھر حرام ہے۔ ماتمی دے اندر اثرات ویکھ۔ شراب کیوں حرام ہے؟ پی کے بندہ انا ہو جاندہ ہے، تم پہنے ماتم حرام ہے، اٹھ ماتم دے برے اثرات دس۔ اسی ماتم چھوڑ دینے۔ تو انہوں پتہ ہے باجرہ گڑی آلے، چونکہ میں ماتمی ہوں، میرا مقصد سنیہ کو ماتم کرانا نہیں، لیکن ڈیفینڈ کرنا میری ڈیوٹی ہے۔ اپنے مذہب دے ریئلٹیز نو ڈیفائن کرنا میری ڈیوٹی ہے۔ تو انہوں پتہ ہے جدن ماتمی ماتم کردہ ہے، ہلکا پرباش ہوندہ ہے، ماتم ختم ہوندہ ہے، ماتمی سجدہ کردہ ہے۔ بولو
یہ جڑا ماتمی سجدہ کردا ہے نا، سجدہ خدا دا کردا ہے، شکریہ حسین دا کردا ہے۔ ہاں یہ مطلب ہے ماتم کرن دے بعد سجدے تے دل کردا ہے، لکھ ملا سجدہ خدا دا حرام ہے، اسی ماتم چھوڑ دینے لے۔ تیرے آکھن نال چیز حلال حرام نہیں ہوئے گی۔ قانون الہیہ دا نام ہے حلال حرام، دین اسلام دے قانون دا نام ہے حلال حرام۔ اگر تو آنا ہے ماتم حرام ہے، اٹھ لاجک پیش کر۔ خنزیر حرام ہے، میں لاجک پیش کی تھی۔ شراب حرام ہے، میں لاجک پیش کی تھی۔ تو پہنا ماتم حرام ہے، اٹھ لاجک دس۔ ساڑھے ماتم کرن نال کو موسمی تبدیلی آ رہی ہے، سیال کوٹ دے اگے بارشاں زیادہ ہوندیاں سن، ساڑھے ماتم کرن نال بارشاں مک گئیاں نے، اسی چھوڑ دینے ہیں۔ اگر تیریاں فصلیں کمی ہو رہی ہے، جناس ڈیمیج ہو رہی ہیں، ساڑھے ماتم نال اسی چھوڑ دینے ہیں۔ غلہ تھوڑا ہو رہا ہے، چھوڑ دینے ہیں۔ ماتم کرن نال کوئی تیرے بلڈنگ نو نقصان ہو رہا ہے، اسی چھوڑ دے۔ کوئی نقصان دس نا، کوئی سائیڈ ایفیکٹ دس۔ ماتمی ماتم کیتا ہے، اجے کمیز نہیں پائی، انہوں وکھرے کر کے پوچھیں جس دا ماتم کیتے اس دا واسطے تیرے اندر فیلنگ کی ہے دس۔ ایک گھنٹہ ماتم کیتے ہی اکھاں جو اندی آنسو ہون گے، یہ پرسہ کیتا ہے بادشاہ کدی قبول کر لین، میرے مولا قبول کر لین۔ یہ دا مطلب ہے ماتم کرن دے بعد حسین دی نفرت نہیں آمدی، محبت آمدی ہے۔ لکھم اللہ حسین نال محبت حرام ہے، اسی ماتم مت چھوڑ دینے ہیں، لیکن کلمے دا فکر کریں، اے ہوئی جنہوں تیرا محمد بھی محبت کردہ رہے، مونڈیاں تے چاہ کے آدھر حسین۔ کیا محبت حسین حرام ہے؟ اللہ دا قانون سمجھو، خدا جڑا حلال کیتا ہے وہ دے فائدہ ہے، جڑا حرام کیتا ہے وہ دے نقصان۔ خدا جڑا واجب کیتا ہے وہ دے خدا دا فائدہ نہیں، انسان دا فائدہ ہے۔ کیوں خدا روزے واجب کیتے نے؟ سن بھوکے رکھنا چاہتا ہے۔ خدا آپ بھی نہیں کھاندا، سن کھان بھی نہیں کچھ نہیں دینا۔ فرماندا ہے 11 مہینے اپنی مرضی نال کھیدا ہی، ایک مہینہ میری مرضی نال کھا کے ویکھ۔ الصوم لی انا اجزی بہی، فرمائے عبادتاں چوں روزہ ایسی عبادت ہے جڑا خالصتاً میرے واسطے، اجر میں خود دیاں گا اس طرح۔ نماز بھی تے اللہ دی ہے، نماز انہوں اللہ نہیں آکھیا کہ نماز خالصتاً میری، حالانکہ سجدہ صرف خدا دے۔ روزے نے کیوں چنے ہیں؟ اس واسطے کہ نماز ہی ریاکاری ہے۔ بولے کیوں نہیں تسی؟ بھئی گھر بند ہے، فریج بھرے ہے، کچن گیس بھی ہے، تو گھر کر لیں، کوئی تن ویکھن والا نہیں، انہاں تنہائیاں وچ بھی سمجھے نا کوئی ہے جدے واسطے میں رکھے ہے۔ یہ مطلب ہے تنہائی وچ کسی ذات نو محسوس کر کے پھر کھان پین تو اوائڈ کرنا۔ اس واسطے خدا فرمائے روزہ صرف میرے واسطے۔ نمازی تے تو ریاکاری کر لیں گا بندے نے وکھان واسطے پڑھ لئی، روزے بھی تے ریاکاری نہیں، خالصتاً خدا اور بندے دا رشتہ۔ اور روزہ صرف بھوک اور تس دا نام نہیں، روزہ کسی غریب دی غربت نو فیل کرن دا نام، کسی تسے نو پیاس فیل کرن دا نام۔ تیرے سامنے 7 لکھائیاں نے افطاری دے ٹائم، روزہ کی دستا ہے کہ ویکھیں تیرے سامنے کسی غریب دا حق تے نہیں آ گیا، تو تے رج کے کھا رہے ہیں، تیرے پڑوسی کوئی ایسا تے نہیں جدے کل سوائے کھجور دے کوئی چیز نہیں۔ رمضان دے اگر تسی طبی فوائد ویکھو کہ انسان دی باڈی تے اس دے میڈیکل کتنے اچھے اثرات رہے، تسی حیران ہو جاؤ۔ 11 گھنٹے اپنے آپ کو بھوکا تسا رکھن نال تیرے جسم دے اندر جڑے فاضل مادے جمع ہو چکے، جس لئے تو اندر کوئی چیز نہیں دیں گا، اندر جڑے غلط چیزاں سٹور ہو چکی ہیں وہ یوز کرے گا تیری باڈی۔ تین کولیسٹرول ہے، رمضان ہے ٹھیک ہو جائے گا، تین بلڈ پریشر ہے، روزے نہ ٹھیک ہو جائے گا۔ بلکہ میں شوگر دے مریض ویکھے نے جنہوں ڈاکٹر لو کردا ہے، شوگر دے مریض ٹھیک ہو رہے ہیں اس سے۔ اس رحمان رحیم دے آکھے لگ کے تے ویکھ روزے دی برکت کتنی۔ تو ان پتہ ہے وضو واجب نہیں، وضو بذات خود واجب نہیں، واجب کم واسطے وضو واجب ہے، مستحب کم واسطے وضو مستحب ہے۔ بولے نہیں تسی؟
नमाज वाजिब है तो फिर वज़ू वाजिब है, तलावत मुस्तहब है फिर वज़ू मुस्तहब है। बज़ात खुद वज़ू वाजिब नहीं, लेकिन फिर अगर वज़ू वाजिब काम वास्ते तो फिर भी दो किस्म ने, कुछ मुस्तहबात वज़ू ने, कुछ वाजिबात वज़ू ने। मुस्तहबात वज़ू चूँ एक मुस्तहब नक च पानी पाना, यानी यो काम में तुसी करो तो सवाब, ना करो तो गुनाह कोई नहीं। एक मुस्तहब का कितना फ़ायदा है, मैं तुम छोटा जिहा एक वाक़या सुनावा। अच्छा तुम चोखे चुप करो छड़ना, मैं फिर भी 6 सवा 6 बजे मेरा ख्याल है मेरा ख्याल है वक़्त नूं गुजारन का बहुत अच्छा जरिया मजलिस हुसैन। अगो फिर इन्होंने मजलिसां च जाकर इतनी सख्ती भी नहीं करते, ऊँचा बोलो तो इंज करो, मेरी वैसे भी रूटीन नहीं। लेकिन वाहिद रमज़ान शरीफ दियाँ मजलिसां ने कि रमज़ान मोमन रोज़ा रख के अगर सौ भी जाए तो हुक्म नहीं उन्होंने जगाओ। रोज़ेदार दा सोना भी इबादत है, तो यदा मकसद ये नहीं तुम सुते रहो तो मैं पढ़ता रहा। वो थोड़ा जहा हूँ करो तो मैं छोटा जिहा वाक़या सुनावा। गैर मुस्लिम में डॉक्टर है, सर्जन डॉक्टर है, नाम उसका मैंने याद नहीं। उसके 2 बेटे ने, एक बेटा एक एज लिमिट ते आके उसनों दिमाग का कोई इशू बन गया। वो खुद डॉक्टर है, उस बड़ी कोशिश की है मेडिसन नाल टेस्ट करा इसनों की है। वो जो कैफियत जाता है उसका दिमाग हलदा है, बच्चा पागल हो जाता है। उतनी अजीयत उस बच्चे नूं, उस आखिर कोशिश की कि मैं इसनों किसी तरीके इलाज करा, लेकिन उस कैफियत सख्ती डेथ हो गई उसकी। उससे एज लिमिट पहुँच के दूसरा बच्चा भी उसका बीमार होया, और सेम कंडीशन उसकी भी वो ज़हनी मरीज़, वो पागल हो जाता है। वो जिसले हमला होंदा है उसका कोई मेडिसन उस पर नहीं असर नहीं कर रही। उन्हें यकीन हो गया कि पहला नहीं बच्चा भी मर जाएगा। उस रिस्क लिया इसलिए मैं ब्रेन का ऑपरेशन करा। ये खुद सर्जन डॉक्टर है। ऑपरेशन थिएटर लै गया, उसका दिमाग वेख्या खोलिया, वो कीड़ा जिसके पंजे ने उसके ब्रेन वो जो कीड़ा हलदा है उस बच्चे को तकलीफ होती है, माउफ हो जाता, ज़हन चीखता। उस कोशिश की कि किसी तरीके कीड़े की डेथ होवे तो इसलिए मैं पंजे छुड़ावा, अगर वैसे तो वो फिर दिमाग डैमेज करेगा। उस बड़ी कैमिकल यूज़ किए ने, लेकिन उस कीड़े की डेथ नहीं हो रही। दौरान ऑपरेशन उस गिलास पानी का चाया इंज रखन लगे कि एक पानी का कतरा उस कीड़े तो डिठा, उस कीड़े की डेथ हो गई। उस पंजे आज़ाद कर दिते, उस आराम नाल चाह के कीड़ा साइड पर रखे, ऑपरेशन कामयाब हो गया, बच्चा बिल्कुल ठीक हो गया। मैडिकल बोर्ड बैठा है, उस अपना तजर्बा दसिया। उस आख्या जी अगर जिंदगी 1 2 4 बारी दिमाग तक खालस पानी पहुँचाया जाए, बंदा जिंदगी पागल नहीं होएगा। बहुत शुक्रिया। 2 4 दफ़ा, और रास्ता इको ही है, नक के जरिए दिमाग तक पानी पहुँचे। प्योर वाटर पहुँचाओ। उस आख्या मैं लिख देना, उस बंदा जिंदगी ब्रेन हैमरेज नहीं होएगा, वो पागल नहीं होएगा। नोबल प्राइज़ देने लगे ने, उससे मेडिकल बोर्ड डॉक्टर बोले सके नोबल प्राइज़ इसका नहीं बनता, मेरे आका मुस्तफा का बनता। क्यों भाई हो सके आज रिसर्च की, मेरे मुस्तफा 1400 साल पहले दसे। एक बारी नहीं 3 बारी, दिन एक बारी नहीं 5 बारी नक च पानी पाना। और मेरे आमिना दे लाल दे दीन च वाजिब भी नहीं, मुस्तहब है। अगर ना करो तो गुनाह भी कोई नहीं। वो फिर नोबल प्राइज़ हुसैन दे नाने ने दिता गया। तुसी अंदाज़ा लो जिदे मुस्तहबात इतने मेडिकल फवायद ने, उन्होंने वाजिबात कितने फायदे होंगे। आओ प्लीज़, थोड़ा रमज़ान का महीना रह गया, इसनों कैश करो, इसनों ज़ाया ना करो। तुसी पिछले साल वेखो कितने साढ़े दोस्त संगती नाल आन, इस महीने चो विछड़ गए, चले गए। अगले साल असी नहीं होंगे इस मजलिस से, पता नहीं कोई होवे ना हो। अपने वास्ते वक्त गुजारो। इस महीने अपनी कबर दियाँ तन्हाइयाँ, अपना ज़ादेरा इकट्ठा करो, पता नहीं अगले साल होवे ना। बाकी 11 महीने बंदा कोशिश करता है
اللہ مل جائے تو میں راضی کر لاں۔ بخدا باجرہ گڑھی والے اس مہینے خدا کوشش کرتا ہے بندہ میرے قریب آوے میں معاف کر دیں۔ خدا چاہتا ہے تم میرے قریب آویں، خدا تین تلاش کر رہے حل من تائبن، سیری دے ٹائم اعلان ہوتا ہے کوئی توبہ کرن والا میں معاف کرنا چاہنا، حل من مستغفرن ہے کوئی زندگی بھر دے گناہ معاف کرنا والا۔ 60 سال 70 سال 80 سال زندگی، ایک دن قبر دی تنہائی چلے جائیں گے۔ کدی سوچے میرا نوجوان بھائی قبر دیاں تنہائیاں جا کے 70 80 سالاں چوں تیرے میرے حصے قبر اچ کیڑا وقت آئے گا؟ تیرا میرا حصہ کیڑا ہے 70 80 سالاں چوں؟ جاب کیتی یا بزنس کیتے کاروبار کیتے اے حصہ تیری اولاد لے گئے، کھیتی باڑی کیتی یا پٹھے چھڑے وجنے مجھاں گاواں رکھیاں نہیں، اے حصہ تیری زندگی جانور لے گئے انہاں واسطے زندہ رہے نا۔ جاب کرتے ہیں پتراں اولاد واسطے پیسے کٹھے کیتے ہیں وہ لے گئے نہیں، باقی کچھ سو کے کچھ کھا پی کے اپنا سوشل مصروفیات 70 80 سالاں چوں کیڑا وقت اپنے واسطے بچائے۔ ناراض نہ ہونا میں ممبر تے کھلو کے کسی ہستی نو گواہ بنا کے آ کریا تیری میری زندگی دا 70 80 سالاں چوں اوہی حصہ قبر ہی سن ملے گا، یا جڑا مصلے تے گزرے یا مجلس شبیر وچ گزرے۔ اے وقت تیرا خالصتاً اپنا وقت، یہ کاؤنٹ ہوئے گا، یہ تین ملے گا، اس نو پلیز ضائع نہ کری، اس نو کیش کریں۔ خدا چاہتا ہے اس مہینے چ بندہ میرے قریب آوے میں زندگی بھر دے گناہ معاف کر دوں۔ وہ تیری توبہ قبول کرنا چاہتا ہے، تو توبہ نہیں کرنا چاہتا، اپنے آپ نال دھوکہ نہ کریں۔ معصوم تو کسی بندے پوچھا جی بندہ کتنا کوئی بیمار ہوئے تو روزہ نہ رکھے، فرمایا اپنے آپ نو پتہ ہوتا ہے، اپنی ضمیر کو پوچھیں تیرے اندر جڑا جج بیٹھے نا تیرے جھوٹ نہیں بولے گا۔ کوشش کریں، یہ گناہ دی معافی و تلافی دا مہینہ ہے۔ باجرہ گڑھی سے آلکوٹ سنی شیعہ بھائی جتھے رمضان شریف معافیاں تے بخشش دا مہینہ ہے، اتھے علی دیاں دھیاں دی یتیمی دا مہینہ۔ آؤس روزے دار امام نو رو لئیے جڑا پردیس ہی چاہی تے دھیاں دے سراں تو سایہ باپ دا اٹھ گیا۔ اللہ اکبر۔ 17 رمضان اس سے 17 نو امیر المومنین مسجد کوفہ خطبہ دیندے فرما دینے کوفے والو میں اپنی امامت دے عرصے کسی یتیم تے ظلم کیتا ہوئے، میں کسی حق کی نا انصافی کیتی ہوئے، میں کسی نال ظلم کیتا ہوئے نہیں، یا علی ایسی کوئی بات نہیں، کیا میں توڑا چنگا امام نہیں؟ یا علی تسی بہت عادل اور امیر امام ہو۔ فرمائدن کوفے والے گل کرنی ہے، یا علی حکم فرمائد مغربین دے بعد ہو سکے تے اپنی شریف زادیاں پردیدار گھر دیاں عورتوں نے میرے گھر بھیجو۔ یا علی زندگی بھر کنیزی واسطے دے دی، فرمائے نہیں میں علی کوئی گل کرنی، یا علی ضرور واجباً پہنچ جان گیا۔ نماز مغربین دے بعد علی دے وڑے رش ہو رہے شرفائے کوفہ دیاں عورتوں دا۔ مولا متقیان حسین فضا فرمائے فضا ساڑھے گھر جتنے چراغ نے سارے روشن کر دے۔ وہ علی جڑے ایک وقت ہی 2 چراغ جلن تے منع کردہ ہے، فضا دیا جو سے علی دے حکم تے میں اتنے چراغ روشن کیتے ہیں، علی دے ویڑے کیڑی ٹر دی تے نظر آم دی، رش ہو گیا عورتوں دا مجمع آ گیا۔ علی اپنے حجرے چ نکلے نے پورا سین علی دا شرفائے کوفہ دیاں عورتوں نال بھریا۔ فضا جی مولا فرمیدن کرسی لیا، پک ہو گیا فضا نو، اج امیر المومنین مستورات نو خطبہ دیں گے، کرسی رکھ کے علی کول کھلو گے۔ یا علی بیٹھے ہو؟ فرمائے نہیں فضا میں نہیں بیٹھنا، کتھے میری شرم علی دی زینب؟ حجرے چ فرمائے بلاؤ میری بیٹی نو، ملک شرم و حیا بابا دی زینت بیٹی، ویر دے مشن دی ید تو ود بھائی وال، ولیت المطلقہ شہزادی جدے نال امامت مشورے کرے،
جا کے حجرے چ پیغام پہنچایا، میرا کوئی سنی بھائی بیٹھا ہے، ہسنا سوکھا ہے، رون بڑا اوکھا ہوندا ہے، کدی رونے چ رہا کاری نہیں آتی، پلیز میرا سنی بھائی سمجھو اسی کیوں رونے ہاں۔ ملکہ حبش جا کے بابا دا پیغام پہنچایا، میری شہزادی اپنے حجرے چ نکلی ہے، کتنی میں تین قسم دیاں میں روزے نال کھلوتا ہوں، بخدا سیال کوٹ والے اپنے حجرے چوں اپنے ویڑے آون واسطے علی دی دھی برکے چ نکلی، سر تپا، چادر تطہیر چ لپٹی، چادر سیدہ دی وارثہ، اور پاک حسین ام ابیہا جناب سیدہ زہرا دے بعد اگر بی بی پاک دی کسے چادر لئیے تو اہن دی ماں ہے، ماں علی چادر لے کے ویڑے چاہیے جتھے بابا کھلوتے نے، کھول کھلو کنڈا بند، جی بابا علی ادن بیٹا آ گئے ہو؟ جی بابا میں آ گئی ہوں۔ فرما بیٹا کرسی تے بیٹھو، بابا میں بیٹھا ہوں، ہاں بابا تھوڑی موجودگی چ الامر فوق الادب، بیٹا بیٹھ جاؤ، سرسراٹ چادر چوں صاف نظر آ رہی ہے، ملکہ شرم و حیا بابے دا حکم بن کے بیٹھی ہے، لیکن جسم وچ لرزہ ہے۔ فرمایا بیٹا میں علی اولو الامر ہاں، آسمان دے دریچے بند کرا دیتے ہیں، آج تیرے بابے دا پہرا ہے۔ بیٹے شرفائے کوفہ دیاں عورتوں نے میں خود بلائیاں نے، میں نہ نال کوئی گل کرنا چاہنا، بابا حکم۔ فرمایا بیٹا میرا حکم ہے، اپنے چہرے تو نقاب ہٹا۔ رون دیاں آوازاں بلند ہو گئی ہیں، بابا جڑا میرے واسطے چیو کرا لو، بابا میں اتنی عورتوں دے سامنے اپنے چہرے تو نقاب ہٹاواں؟ فرمایا ہاں بابا دا حکم ہے، حکم امام، حکم خدا۔ انا للہ پڑھ کے شہزادی اپنے چہرے تو نقاب، پہلا خطبہ ہے جڑا علی مجمع کنڈ کر کے کیتا ہے، علی دا چہرہ نہیں۔ فرمایا لو بیٹا میں کنڈ کر لینا، انہاں عورتوں دے سامنے اپنا نقاب الٹ۔ شہزادی اپنے چہرے تو نقاب ہٹایا، مجمع کنڈ کر کے دیوار الموں کر کے علی امیر المومنین فرمائے دن کوفے دیاں عورتاں اج میری شاہی ہے، میں اپنی بیٹی توڑے سامنے بٹھایا ہے، چراغ روشن نے، کوئی آنکھیں نہ سن نہیں پتہ لگا، تسی میری دیاں نو برکیاں چ ویکھے، اج میں حکم دے رہا غور نال ویکھو، اے میری وڈی دھی زینب ہے۔ توڑی آوازاں بلند ہو گئیاں، مجمع چ عورتاں دیاں چیخاں دی آواز آئی، یا علی ایسا کیوں کر دے ہو؟ فرمایا کل نو میرے بعد اگر میری دھی توڑے شہر آوے متے آکھو جی اسی تے ویکھی نہیں۔ فرمایا غور نال ویکھ لو، کل اے نہ ویکھنا اے تے سن پتہ ہی نہیں کون ہے، اے میری وڈی دھی زینب ہے۔ جتھے شہزادی بن کے رہی آئی اتھے یتیم ہو گئی۔ اے چند رمضان دا چڑھ پیا، میں ایک وین کراں، علی آخری افطاری اپنی بے اولاد بیٹی نال کی تھی۔ اے جڑیاں افطاریاں سہریاں کروان دیو نا، خصوصاً افطاریاں بہت ثواب ہے۔ محمد دی افطاری کھجور نال کرواؤ افطار، علی چن کے افطاری جڑا کل دن گزرے گا نا، رات 18 رمضان دی رات شب ضربت، میرے کل امیر امام جڑی افطاری کی تھی اپنی بے اولاد بیٹی نال کی تھی، بڑے تردد نال اپنے بابے واسطے افطاری بنائی۔ تیرے میرے مزاج نو تیری میری بیٹی جان دی، اج بابا افطاری کے پسند کرنگے؟ سیال کوٹالے تے جنہ دے بابے دا مزاج ہی مزاج توحید آئی، توحید مزاج بابا نو مد نظر رکھ کے میری سین نے 3 چیزاں کھجور، نمک، شربت۔ امیر المومنین گلاں ساڑھے واسطے نمک یا کھجور نال۔ فرمایا بیٹا ایک وقت اتنی نعمتاں بابے کے رکھ دیتی ہیں، یہ تیرے میرے واسطے سنے آئی، اگر اتنی نعمتاں تیرے سامنے آ رہی ہیں نے تو ویکھیں کسی دا حق تے نہیں آ رہا تیرے سامنے، انہاں نعمتاں دا تو حساب دیں گا پھر۔
نمک یا کھجور نال افطاری۔ بابا شربت فرمائے نہیں بیٹا، ایک وقت ہی توڑا بابا اللہ دی اتنے نعمتاں کدی نہیں کھاندا، بابا میں توڑے واسطے بنایا۔ فرمایا آکھیا نا ضرورت نہیں۔ تیسری واری بابا اچھا میری خاطر ایک گھٹ۔ فرمائے دن اچھا کلثوم بیٹا میرا ہے تے پھر میری امانت رکھ دیو۔ بابا امانت؟ فرمایا کل کوئی مہمان آئے گا انہوں بڑی پیاس لگی ہوئی۔ واہ کریم امام، واہ کریم امام۔ رات اے واحد علی ہے جڑا ہر رات 2000 سجدہ کرتا ہے۔ آج بی بی پاک فرمائے نے میرے بابے دی طبیعت میں بے چینی ہوندی ہے، اٹھ دینے حجرہ عبادت چو باہر نکل کے کھلے آسمان تلے کھلو کے دن رات تے ہی ہوئی جدہ وعدہ علی نال کیتا گیا۔ دھمنا کیوں نہیں دھم دی رات؟ اللہ دی کائنات اچھ دو ہستیاں ایسیاں نے، ایک آدھائی رات دھم جلدی مک، ایک پھر کربلا لی رات ہی جیتے علی دیاں دیاں انشاءاللہ کدی نہ دھمیں تو دھم سے ساڑا غازی مارا جائے گا، میرا حسین ماریا جائے گا۔ مختصر سیری کر کے علی امیر المومنین اپنے گھر چو نکلے۔ جانور رکھے نے، بی بی پاک کہتے نے مدینیوں ساڑے پالتو جانور، اسی مدینیوں جس لئے کوفے آئے ہیں جانور نال لے کے آئے ہیں، بدخاں مرغابیاں۔ اج تک انہا جانوراں کدی ساڑے ویڑے شور نہیں کیتا۔ آج رات اتنا شور ہے، جانور چیخ رہے نے، پر پڑ پڑا رہے نے۔ بی بی پاک کہتے ہیں میں حجرے چو نکلاں تے میں ویکھے اپنی چنجا نال میرے بابے دی ہوا پکڑی نہیں جان دیں دے۔ علی بیٹھ کے دامن چھڑا رہے نے تے اپنی بے زبانی پرندے آکھ رہے نے یا علی گھر پڑھ دیاں یتیم ہو ویسے کون آدھا ہے جڑا انہاں نہ آدھا، انہاں نو علم غیب نہیں، انہاں دے گھر جانوراں علم غیب ہے۔ دروازے اٹک کے دامن علی نال اپنی مودت فی القربہ دا اظہار کیتا۔ ٹرن لگے نے تے علیہ بولی بابا میری مجال نہیں، لیکن بابا کیوں لگے دائی تسی دور جا رہے ہو؟ علیہ پتر کوئی گل کرنی ہے۔ فرمایا بابا آج نماز ساڑے گھر ساڑے نال پڑھ لو۔ بیٹا اتنا تسی کدی روئیاں نہیں، وجہ کی؟ فرمایا بابا میری آنکھ لگی ہے، آج میں مسلح تے خواب ویکھے اماں زہرا دے وال کھلے آن بابا۔ بابا جنانہ رو رہے آن۔ رزم بے رضائے ہی و تسلیم الامرے۔ علی مسجد کوفہ چاہے، علی زندگی دی آخری اذان آکھیں، خدا لعنت کرے مرادی عبد الرحمن ابن ملجم تے، جاگو میں علی آ گیا۔ ایک وین کریے، پتر کنڈ تے سجدہ چاہ کے سیال کوٹا لیا، کرنا سوکھ ہی قاتل جگا کے سجدہ کرنا بڑا۔ علی تکبیرت الارام بلند کی تھی، ملعون امیر دا قاتل خدا اس تے لعنت کرے، مسجدی دہشت گردی کرن والا خدا اس دی نسل برباد کرے۔ قیامی چلی پیچھے صف تے کھلوتا ہے۔ علی رکوچ گئے نے، اس نماز توڑی ہے، صف چھوڑی ہے، ستون مسجد کوفہ دی اوٹ لئی ہے، زہری بجی تلوار بے نیام کی تھی۔ علی سر سجدے چ رکھ کے چاہ رہے نے، پوری طاقت نال اس ملعون ضرب مار۔ علی سجدے تو سر چاہ رہے نے، یہ تو ضرب مار رہے ہیں۔ ضرب اتنی شدید آئی کہ ضرب دے بعد امیر المومنین دا سارنج کھلے جی میں کاری دے سامنے قرآن کھلے، انا صلاۃ المومنین۔ اصل نماز نو ضرب لگ گئی، مسلح خون نہ لالو لال ہو گیا۔ کدی نماز نو غیر اہم نہ سمجھنا، پیو تڑپ رہے امیر المومنین اشارہ کر کے دیں تقدم یا بنی الحسن، حسن بیٹا پہلے آگے بڑھو نماز مکمل کرو۔ پیو مسلح تے تڑپ رہے، حسن امام نائب امام بن کے دستار ولایت وارث بن کے پڑھ رہے ہیں سبحان ربی الاعلی۔ پہلا وین پترہ نہیں کیتا علی دا، دیاں نہیں کیتا، کوفے نجف نہیں ہویا، مکہ و مدینہ نہیں ہویا، پہلا وین چوتھے آسمان تے جبریل کی۔ الا ان امیر المؤمنین قد قتلا، تاج لہا کے پیدا، فرشتے آؤ تسبیحاں چھوڑو، آؤ میرے گل لگو میرا استاد مارا گیا۔
ਛੀਆਂ ਸੁਨੀਆਂ ਵੈਣ ਹਰ ਕੈ ਸੁਣਿਆ ਜਿਵੇਂ ਪਰਦੇਸ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਸੁਣਿਆ ਕੈ ਨਹੀਂ ਸੁਣਿਆ। ਚੌਥੇ ਅਸਮਾਨ ਤੋਂ ਜਬਰੀਲ ਲਵੈਣ ਸਿੱਧਾ ਅਲੀ ਦੇ ਵੇੜੇ ਆਇਆ। ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਹੱਥਾਂ ਚੋਂ ਸਹਿਰੀ ਵਾਲੇ ਬਰਤਨ ਢਹਿ ਪਏ। ਚਾਦਰਾਂ ਢਲ ਕੇ ਗੱਲ ਆਈਆਂ ਇੱਕ ਦੂਜੀ ਦੇ ਗਲ ਬਾਈ ਪਾ ਕੇ ਆਦੀਆਂ ਨੇ ਬਾਬਾ ਐਸੇ ਦਿਨ ਵਾਸਤੇ ਧੀਆਂ ਮਦੀਨਿਓਂ ਬੁਲਾ। कोशिश करी एक है मजलूम अव्वल दी निकले। भेरा कतार मौजूद आई मेरी सैन दी परदेस आई कतार भेरावां दी आई। मैंने जिक्र दी कसम बाजरा गड़ी आलिया कोई चोखे मान अली दियां धियां नूं गाजी अब्बास ते आन। जदन जबरील लवैन आलिया दे कन्ना ते पिया उच्चा वैन करके आदिए अब्बास जल्दी आ बाबा मारा सदके भाई। अली दे पुत्र अपनी अपनी मस्जिद चाण 77 मीलों का कूफाई 40 हिजरी का हर महल्ले की अपनी मस्जिद आई। अली दे पुत्र जैली मसाजिद इमामत करा रहे हैं। अली दे पुत्र अपनी अपनी मस्जिद बाबे की शहादत दवैन सुने। मातमियाँ सारे अपने मुसल्ले छोड़ के जामिया मस्जिद कूफल दौड़े ने जिथे बाबा इमामत पिया करांदा ही। सारे बाबे अल दौड़े ने गाजी बाबे अल नहीं गया। करो सवाल गाजी अब्बास किथे गया। अपनी मस्जिद चों कूफे दियां गलियां चों भजदा अपने घर वाले पासे आया जिथे अली दियां धियां दे वाल खुले होयान। बहन बाबे दी मोहब्बत नहीं देंदी निकलन मां दी चादर नहीं देंदी। वेड़े चली दियां धियां दे वाल खुले दारे अमीर दा दर खुले गाजी अंदर दाखिल होए। अगे अली दियां धियां दे वाल खुले। मातमी अज पहला मौका ज़ैनब खलोती रही है गाजी भजदा लंघ गया। फिरा दे गल बई पा क्या दिए लगदा मैं उजड़ गई हाँ। अज पहला मौका है गाजी मेरा सलाम नहीं हाफरी। अगे जेड़ा जल्दी चाहता है गाजी रुकदा ही मेरे सामने सलाम मेरा करदा ही। अज मेरा सलाम नहीं किया गाजी भजदा होया अपने हुजरे च गया। कब्जे तलवार ते हथ रखे गाजी दी तलवार अपने हुजरे दीवार नाल लटकी हुई आई। अजे अंधेरा ही या हाथ रख अब्बास दे मोंडियां ते तेरो आखिया उमल बनी ने कै घर साडा बर्बाद किते वन देखो कौन। लई ने बीबी पुत्र दे मोंडे ते हथ रखिया दिए गाजी तू ते आदा हावें मैं कर सकदा पूरे अरब दी सुरख जमीने तेरे जींदियां प्यो को आफरी। मैं सदके भाई जनाब अब्बास तलवार लई। अम्मा तुसी दुआ मंगो अज तेरे पुत्र ते पाबंदी ना लगे। इससे जलाल नाल गाजी तलवार लई। ये भी इमाम दा घर है मैं निस्बत दे सकना। इथों गाजी निकले उत्थे दरवाजे खलोतियां नली दियां धियां। गाजी दा जलाल वे के आलिया नूं पक हो गया। अगे रुकया नहीं रुकना हुण भी कोई नहीं। मातमियों गाजी भजदा बाहर निकलन लगा या अली दी धी भजदे गाजी दा हाथ पकड़े है। फरमाया तेन जल्दी बड़ी है गाजी गल हिको याद रखी जितना जल्दी हो सकदा ही बाबे नूं घर ले आ नहीं तां ज़ैनब बाहर आवे। आवाज आंदा बाहर ना आवे मैं मरण तू पहले मर। सदके मैं सदके होवां। जख्मी बाबे नूं चाह के अली दे पुत्र घर ले आए। मैं आखिरी वैन करा वक्त तमाम हो गया। साढ़े सुन्नी भाई बैठे ने उन्हों का रोज़ा मकरू ना हो जाए क्योंकि उन्होंने फिक्र है अगर रोज़ा जान के लेट होवे तो मकरू है। मैं उन्होंने इबादत खराब ना करा। मैं आखिरी वैन करा। जख्मी बाबे नूं लैके घर आ गए। उस दी दी कैफियत मैं के पढ़ा जी लाजे पहले बाबे नूं खैरियत नाल टोरे। सारी जिंदगी बाजरा गड़ी आलिया जेड़े प्यो दे सामने नहीं आई शर्मांदी रही आई। अज आलिया दे वाल खुले होए चादर ढल के गल आई हुई है। प्यो दी दाड़ी तले हथ रखिया दी आयो मेरा किसे नूं कुछ ना आखे नाला बाबा। बाबा सारी जिंदगी आखे अखा खोल मैन वेख अज धी पिया दिया बाबा अज अखा खोल मैन वेख मैं ज़ैनबा। बाबा हिको गल पूछनी है तेन जरब लग गई है उतू ईदा मना लिए मैं कूफे ईदा मनावा या तेरे 10वें मना। अजे राज दियां नहीं मिलियां
جادار امیر دے باہروں آواز ہے یا علی قاتل پکڑی گئے حسن امام نو فرمائندے میرا پتر بہنہ نو حجرے چلے جاؤ پردے کراؤ ویڑے کنات لو میرا قاتل میرے سامنے لے آؤ میں کوئی گل کرنی خدا اس مرادی ملاؤن تے لعنت کرے ہتھے دے بجے ہوئے موت دے ڈر تو پیا کم دے ننگیاں تلواراں علی دے پتران دے ہتھاں علی فرمائندے اوئے ابن ملجم کیا میں تیرا چنگا امام نہیں میں تیرے دوران امامت کوئی ظلم کیتی ہوئے زیادتی نہیں یا علی کیوں پردیس وچ میریاں دہیاں دیوال کھلائے اے ملاؤن بولنا چاہندہ ہے خوف موت نہیں بول علی آدھے دے ہتھ آزاد کرو کسے صحابی آکھیا مولا مجرم قاتل ہے فرمایا علی دی عدالت گوارا نہیں کر دی کسے مجبور دے ہتھ نہیں بنی دے مہمیں قاتل میرا سنی بھائی اسی تاں رونے جڑے قاتل دے بجے ہتھ گوارا نہیں کردہ مسلمانہ او دیاں دھیاں دے ہتھ بن کے کدی اس بازار پھر آئیاں نے ہتھ کھل گئے ہون بول ادھے یا علی کس میں نے بھیجے میں دسنا لالچ کتنا دیتا نے قطامہ ملاؤنا کاؤنے تیرے قتل دی سازش کرنا لا کاؤنے میں دسنا ترے کھا گئی ہے بولن نہیں آؤندا ترے دا نام ہے علی آدھنے حسن جی بابا جا بہنہ نو آکھ میری امانت دیو میرا مہمان آگیا جیڑا بندہ حالے تک نیرنا باجرہ گڑیا لیا حسن گئے نے بہن دے ہتھاں تو جام شربت دا چایا لے کے آئین حسین آدھن بابا کے کرنے فرمائے میرے قاتل نو پیواؤ بابا میں پیواؤں فرمائے تو نہ پیوا کون پیوائے فرمان دینا عباس تو پیوا غازی جام ہتھا تے چاہ کیا دے راج راج پی میری اپنی قسمت علی آدن آج پک ہو گئے جتھوں خیمے پٹنے پہ تو پٹ لے سے جتھے لانے پہ تو لالے سے جام سامنے کر کے آدھے بابے دا قاتل پی پہ غیرت آدھے ضرور پی وہاں میرا روز ہے علی آسمان علموں کر کے آدھے میرا اللہ میں نے یہودیاں نہیں ماریا میں نے حصائیاں نہیں ماریا میں نے روزے دار ادھر جبریل دا وین بلندو یا تیرو رو کے پیادہ ہے آج وے چکوفہ دے مک گئیے زینب دی پہ کی آسے لگے ضرب امیر لعنت اللہ علی اعدائہ مجمعین ملعونین من یومنا ھذا الی یوم الدین خدایا اس قلیل عبادت میں قبول فرما بانیان مجلس دی توفیقات خیر اس کے حلال کاروبارش برکت فرما ملک سمر عبا سوان ملک حسن علی امان مالک اس خانوادہ نو بعد و شاد فرما تیری بارگاہ چون جتنا ثواب اول مظلوم دی مجلس تا ملے میرا اللہ اس خانوادہ دے تمام مرحومین بالخصوص ملک منظور حسین امان دی روح تک پہنچا درجات مرحوم دے مزید بلند فرما حاضرین و سامعین دے کبیرہ و صغیرہ گناہ معاف فرما میرا اللہ سڑی قلیل عبادت نو عبادت شمار فرما اس ماہ مبارک دا صدقہ اپنے محبوب دی عزت و جاہ و جلالت دا واسطہ میرا اللہ شیعہ قوم تے رحم فرما دشمنان اسلام دشمنان سیدان و نیست و نابود فرما محبان امام شیعان جہان دی محفظت فرما سنی شیعان اتفاق فرما میرا اللہ ایران نو فتح مبین عطا فرما وارث کائنات وارث بقی وارث کعبہ وارث سیدہ امام العصر دا جلدی ظہور فرما رب صلی علی محمد تمام مومنین سے التماس کی جاتی ہے کہ امام بارگاہ